سونے دی سونی آل نوں میرا سلام ہووے، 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 سونے مدینے والے نوں میرا سلام ہووے، پائی دلاج لئی جنہیں بازو کٹا دتے ہوئے، بائی دلاج لئی جنہیں بازو کٹا دتے، اس غازی عباس نوں میرا سلام ہووے، سونے دی سونی آل نوں میرا سلام ہووے، سونے مدینے والے نوں میرا سلام ہووے، نانے دے دین لئی جنہیں گردن کٹا دتی، نانے دے دین لئی جنہیں گردن کٹا دتی، اس فاطمہ دے لال نوں میرا سلام ہووے، اس فاطمہ دے لال نوں میرا سلام ہووے، سونے دی سونی آل نوں میرا سلام ہووے، نیزے دی نوک تے جنہیں پڑھیا قرآن پاک، یا حسین، نیزے دی نوک تے جنہیں پڑھیا قرآن پاک، اس قاریئ قرآن نوں میرا سلام ہووے، سونے دی سونی آل نوں میرا سلام ہووے، سونے مدینے والے نوں میرا
منصور ہے ازل تو غلام پنجتن، منصور ہے ازل تو غلام پنجتن، کربل دی پاک خاک نوں میرا سلام ہووے، سونے دی سونی آل نوں میرا سلام ہووے، سونے مدینے والے نوں میرا سلام